مسئلے ذرا ہن تے کڑوے لیکن اللہ دی قسم ہے میں تے دل دے حال بیٹھا دینا اے دیکھو اپنی قبر نہ بھرو جے تھی اپنی جائیداد وی کھاؤ کھاؤ بالن تے بھی خرچ کرو جے مرن دے ٹائم کسے بچ گئی اللہ دے ٹینشن نہ کہن انصاف نال تقسیم دے قانون میں قرآن وچ بیان کر چھوڑیا ایویں یا نہیں اچھا اے دسو پوتر دا کتی حصہ ہے دھی دا کتی ہے پوتر دا کتی مرن تو بعد کتی ہے 1/2 ہے نا ڈبل پوتر دا سنگل اچھا دھی دا نہ گنو سنگل ہی نہ گنو تساں جو آخو مولوی صاحب میرا ڈبل بن دے کت کولو ڈبل بن دے اللہ دی تقسیم تے میں حیران تھی نہ کدیں کدیں جو اللہ نے انجا حصہ بنائے جو دھی دے نہ گھدے بغیر اپنا حصہ شو ہی نہیں تھی نا پوچھو علماء کے 1/2 تسا جہندے کنے ونجو کیس جو لڑسو اتھائیو مدا کہ میرا ڈبل بن دے پر اللہ پوچھے کت کولو بھیڑ کولو بھیڑ دا نا ضروری ہے اون دا حصہ اللہ نے انجھارا لائے کہ اون دے بغیر تو تسا اپنے ڈبل دا مطالبہ ہی نہیں کر سکتے